پوری دنیا تے جے تسی منگدے پھردے ہو، ڈالر چاہیے، ڈالر چاہیے، ڈالر چاہیے، ڈالر چاہیے، تہانوں پتہ ہی نہیں جس محبوب دا تساں کلمہ پڑھیا۔ مولا علی نے عمرو بن عبد ود نوں قتل کیتا نا، گھوڑا ادھر خندق تے لیایا، تے مولا علی نے اوہنوں جو قتل کیتا نا، تے بعد وچ رسول اللہ دی بارگاہ چ صحابہ گئے، انہاں کہیا، حضور، او کہندے نے عمرو بن عبد ود the لاش دے دیو، 12,000 درہم دیندے آں۔ صحابہ پیٹاں تے پتھر بدھے ہوئے سن، صرف تہہ بند بدھے ہوئے سن، تے جنگ لڑن بیٹھے ہوئے سن۔ کسے صحابی نے وی نہیں کہیا، حضور، 12,000 لے لو، اتنیاں تلواراں آ جان گیاں، روٹی آ جائے گی، خیمے آ جان گے، کپڑے آ جان گے۔ میرے آقا نے فرمایا، ان کو کہہ دو، مردوں کے پیسے ہم نہیں لیتے۔ اساں جنہاں دا کلمہ پڑھیا، تسی پوری دنیا تے منگ کے وی تہاڈے پیسے نہیں پورے ہوندے۔ جو تیرے در سے یار پھرتے ہیں، پھر در بدر یوں ہی خوار پھرتے ہیں۔ پھر کے گلی گلی تباہ، ٹھوکریں سب کی کھائے کیوں؟ عقل جو دل کو دے خدا، پھر تیری گلی سے جائے کیوں؟ اپنے آپ نوں بدلو۔ اسی بالکل ملک ساڈے بزرگاں بنایا، ایہدا پتا ٹٹن دا وی اسی کوئی روادار کوئی نہیں، پتا وی۔ ہاں جی، کسے نوں نقصان پہنچانا تے بڑی دور ہے۔ باقی ایہہ کہو کہ حضور دی عزت اتے گل نہیں ہوئے گی، انج نہیں ہوندا۔ حضرت سعد بن ربیع زخمی ہو گئے میدان احد وچ، 70 زخم لگے ہوئے۔ نبی علیہ السلام نے حضرت زید بن ثابت نوں بھیجیا، فرمایا، ویکھ کے آؤ سعد بن ربیع دا کی حال ہے۔ فرمایا، مل جائے تاں پھر پچھنا، کیف تجدک، دسو جی کی حال ہے؟ کیوں جی؟ فرماندے نے، میں گیا تے سعد بن ربیع آخری سانس لے رہے۔ میں کہیا، مینوں رسول اللہ نے بھیجیا۔ فرمایا، ابلغ رسول اللہ عنی السلام وقل لہ یا رسول اللہ جزاک اللہ تعالیٰ عنا خیر جزا ما نبیا عن امتہ۔ حضور، ساڈی طرفوں اللہ آپ نوں بہترین جزا دے، انہاں نبیاں توں وی اعلیٰ دے جنہاں نوں اللہ نے اپنی امت دی طرفوں دتی۔ تے نال اے وی کہنا، انی اجد ریح الجنۃ، حضور، میدان احد وچ مجھے جنت کی خوشبو آ رہی ہے۔ اے توجہ کرنا، جیہڑے سارے لوگ کہندے نا، انہاں مولویاں نوں ہور موضوع ہی کوئی نہیں آندا۔ میں کہیا، جھلیا، موضوع تے میں 70 زخم لگے ہوئے، روح نکل رہی ہوئے، موضوع تے حضور اس ویلے وی ایہی سی۔ تے آپ نے فرمایا، وابلغ قومک عنی السلام وقل لہم ان سعد بن الربیع یقول لکم انہ لا عذر لکم عند اللہ ان یخلص الی رسول اللہ ومنکم عین تطرف ثم لم یبرح ان مات۔ فرمایا، صحابہ نوں جا کے میرا سلام کہنا تے نال انہاں نوں کہنا کہ سعد بن ربیع ایک آپ کو پیغام دے رہا تھا۔ فرمایا، تہاڈے وچوں اک وی زندہ ہویا اور حضور دی طرف کسے دا ہتھ اٹھ گیا تے اس اک نوں وی رب معاف نہیں کرے گا۔ اگے جی، ثم لم یبرح ان مات۔ حضرت زید بن ثابت کہتے ہیں، یہ جملہ کہہ کر سعد بن ربیع شہید ہو گئے۔ توں سانوں نواں دین پڑھانا چاہندا ہے؟ ایتھے جاندیاں جاندیاں آپ دیاں صرف دو بیٹیاں سن۔ آپ نے ایہہ وی نہیں کہیا صدیق اکبر نوں حضور دی بارگاہ وچ جا کے کہنا، حضور میری بیٹیاں دا خیال کرنا، حضور میرے گھر دا خیال کرنا، انہاں نوں روٹی، یتیماں ہو گئیاں تے یتیماں نوں کون کرے گا؟ نہ، نہ، جاتے بھولے نہ مرتے مرتے آداب کوہِ جاناں۔ گلاں کردے ہو تسی بیٹھ کے سارے جناب کی، ایہہ نا مولویاں نوں ہور اس مسئلے توں علاوہ کوئی نہیں۔ میں کہا جی کتنے مسئلے سن؟ سعد بن ربیع اکو گل کیتی، فرمایا رسول اللہ دی حفاظت دا خیال کرنا، اور روح پرواز ہو گئی۔ تمہیں پتہ ہی نہیں ہے جس مسئلے کا، تو پھر باتیں تم یہاں سے، یہ پھول نہ ہو تو بلبل کا ترنم بھی نہ ہو۔ تمہیں پتہ نہیں ہے خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے، اور نبض ہستی تپش آمادہ۔ سارا کائنات تے حضور دی دم قدم نال ہے۔ تے جد اوتھے گل ہو گئی، پھر ساڈیاں پگڑیاں دا کی فائدہ ہے؟ اساں 20 20 وٹ انہاں نوں کی دینے نے پھر جناب؟ ساڈیاں پھر کی عزتاں؟ تے مولانا صاحب جناب، حضرت صاحب زندہ باد تے مردہ باد تے حضرت فلانی جگہ پہنچے ہوئے تے یا کتھے پہنچے ہوئے، انہاں نعریاں دا کی فائدہ جدوں رسول اللہ دی عزت دی گل کوئی نہ کرے؟ بس انہیں جانا۔ بس ہمارا اور کوئی مشن نہیں ہے۔ کوئی بھی حضرت بھی کھڑے کوئی نہیں ہوئے، اسی ایہہ سیداں نوں کھڑا کرنا ہے، ایہہ تہانوں نوجواناں نوں کھڑا کر، اسی تے تہاڈے واسطے راہ ہموار کر رہے ہاں۔ تسی مڑ کے ساڈے خلاف تقریراں کرنے ہو، اسی تہاڈے واسطے راہ ہموار کر رہے ہاں۔ پٹواری گھر آ کے تہانوں جناب سارے کاغذ دیوے، جناب کوئی غلطی تے نہیں ہو گئی، نہ کہ تسی مہینہ مہینہ پٹواریاں پچھے نسو۔ ہاں، میں جس اسلام دیاں گلاں کردا ہاں، اسلام اتنا ڈاڈھا ہے کہ اگر کسے دے گھر آٹا نہ ہووے تے عمر امیر المومنین ہوون، اسلام اتنا ڈاڈھا ہے کہ عمر دی کنڈ اتے بوری لدوا کے غریباں دے گھر پہنچاندا۔ توجہ بھائی، ایران فتح ہویا، تسی کہندے ہو ملک دے اندر ایہہ ساری دو نمبری ختم ہو جائے تے حکمران دو نمبریاں چھڈ دین، رعایا وی چھڈ دین۔ پانی تاں اتوں آندا کہ تھلوں آندا؟ حاجی پرنالے، اتوں آندا۔ تے جد اتے تسی بیٹھے ہو، بندے بن جاؤ، تھلے رعایا ٹھیک ہو جائے۔ ایران فتح ہویا، توں صحابہ دے بارے کہندا لٹ مار۔ ایران فتح ہویا، سپر پاور۔ حضرت سعد ابن ابی وقاص فاتح ایران ہن۔ آپ نے مال غنیمت بھیجا، یہ مال غنیمت ہے، یہ لوٹ مار نہیں ہے۔ جے قرآن نہیں پڑھیا تو قرآن پڑھ، يسألونك عن الأنفال واعلموا أنما غنمتم فكلوا مما غنمتم۔ ایہہ لفظ دا ترجمہ اسی تہانوں کر کے دینے آں، ایہدا کی معنی ہے؟ لوٹ مار اس کا معنی نہیں ہے۔ ہاں، نہیں تاں فیر سانوں بلا، اسی تینوں دسدے آں امام احمد رضا ایہدا کی ترجمہ کیتا، امام ربانی ایہدا کی کیتا، امام اعظم ابو حنیفہ کی کیتا، سلطان الہند کی کیتا، 11ویں والے پیراں کی کیتا، حضرت شیخ شہاب الدین سہروردی کی ایہدا معنی کیتا، داتا علی ہجویری کی دسیا۔ توں گلاں کرنے ہو، نہیں پتا تاں فیر دین پڑھو۔ اسی کدی تہانوں کہیا؟ میں اج تک نہیں بولیا بھئی کرکٹ کنج کھیڈی جاندی۔ میں ظاہر ہے مینوں پتہ ہی نہیں، نہ مینوں پتہ ہے بلا انج پکڑو تے فیر بندہ آؤٹ نہیں ہوندا تے انج پکڑو تے آؤٹ۔ مینوں نہیں پتہ انہاں گلاں دا، واللہ نہیں پتہ۔ تے مینوں حق ہی نہیں بندا، میں اک منڈا کرکٹ کھیڈ رہیا ہاں تے میں انہاں نوں بلا پکڑ لواں، او بچے ادھر آ، بلا ایسے پکڑتے ہیں، ورلڈ کپ ایسے جیتا جاتا۔ او کہے، مولانا صاحب، ساری زندگی توں مسیتی رہیا، تینوں کی پتہ ہے کرکٹ دا؟ تے توں ساری زندگی گینداں کھیڈیاں، تینوں کی پتہ ہے جیہڑے تلواراں نال کھیڈن؟ جیہڑے تلواراں نال کھیڈن، توں انہاں دے بارے تبصرہ کرنا؟ تلواراں وی انج کھیڈے، 12 یا نو تلواراں خالد بن ولید دے ہتھ وچ ٹٹیاں۔ اقبال کہندا، قبضے میں یہ تلوار بھی آ جائے تو مومن یا خالد جانباز ہے یا حیدر کرار۔ کمال والی بات ہے، تبصرہ کرو کوئی چج دا کر توں۔ ہاں، تے اپنا کول تیرے ملک سنبھالے، ڈالر اتے تے اتے جا رہیا، مہنگائی اگ لگی کھڑی، اونوں کنٹرول کر۔ صحابہ کر گئے جو کرنا سی، تیرے کولوں نہیں پچھیا جانا صحابہ کون سن۔ ہاں جی، رب نے خود، نبی علیہ السلام نے فرمایا، إن الله نظر في قلوب العباد فلم يجد قلبا أنقى من قلوب أصحابي۔ فرمایا، اللہ تعالیٰ نے ازل کے اندر ہر بندے کے دل کی طرف دیکھا اور میرے صحابہ کے دلوں سے پاکیزہ اس نے دل کوئی نہیں پایا۔ کوئی گلاں کرنے والی ہے جی توں کرنا۔ لو جی، ایران فتح ہو گیا۔ حضرت سعد بن ابی وقاص مال غنیمت، لوٹ مار کا نہیں۔ او حدیث پاک کوئی مجمع چ سناوے، حضور فرماندے نیں، مجھے اور بھی بہت ساری فضیلتیں دی گئیں، فضلت علی الانبیاء بست۔ کوئی سنائے گا حدیث؟ بلایا پچھے جیہڑے مجمع چ طالب علم بیٹھے نیں، انہاں کول۔ أعطيت جوامع الكلم ونصرت بالرعب وأحلت لي الغنائم۔ نبی علیہ السلام نے فرمایا، 1,24,000 انبیاء اور رسل تشریف لائے۔ فرمایا، کسے نبی دی امت وچ غنیمت حلال کوئی نہیں سی۔ فرمایا، یہ تو اللہ نے میری وجہ سے غنیمت کو حلال قرار دیا۔ جب حضور کی یہ خصوصیت ہے، تو اس کا انکار کرتا ہے، تو اس کو لوٹ مار کا مان دیتا ہے۔ حضور نے تو اس پر فخر کیا ہے اس بار۔ وأحلت لي الغنائم وجعلت لي الأرض مسجدا وطهورا۔ ہاں جی۔ وأرسلت إلى الخلق كافة وختم بي النبيون۔ جتھے توں بھل گیا، حضور نے ایہدے تے فخر فرمایا۔ حضور نے فرمایا کہ مینوں فخر ہے اس بات اتے کہ میرے اوپر اللہ نے نبوت اور رسالت کو ختم کر دیا۔ لو جی، مال غنیمت پہنچیا مدینہ منورہ۔ حضرت سعد نے اک رقعہ لکھیا حضرت عمر نوں، فرمایا، عرض کیتی، حضور، ایہہ جیہڑے سپاہیاں نوں بعض جگہ سونے، ہیرے، جواہرات اس مقام توں ملے کہ اللہ توں علاوہ ویکھن والا کوئی نہیں سی، لیکن کسے سپاہی نے اک سوئی دی بددیانتی نہیں کیتی۔ توں صحابہ دے بارے کہنا لٹ مار کردے نیں، انہاں دے تے فوجی وی لٹ مار نہیں سن کردے۔ حضرت عمر رو پئے، حضرت عمر رو پئے۔ جدوں روئے نا تے حضرت مولا کائنات حضرت علی مرتضیٰ ساتھ تشریف فرما تھے، انہوں نے حضرت عمر کے کاندھے پر ہاتھ رکھا، فرمایا، عمر روتا کیوں ہے؟ عففت عفة الرعية۔ فرمایا، جب تو بددیانت نہیں ہے تو تیری رعایا کیسے بددیانتی کر سکتی ہے؟ لبیک یا رسول اللہ۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، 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 لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ حضرت عمر فتح بیت المقدس واسطے مدینہ منورہ توں، انہاں دے سپر پاوراں دشمن سن، اج ساڈیاں بہت دشمن ہن۔ سپر پاور دشمن سن انہاں دے۔ مدینہ پاک توں کلے چلے، اک اٹھ تے نال اک غلام تے نال حضرت عمر۔ کیوں جی، انہاں دے جسم نہیں سن، تیر نہیں سن لگدے انہاں نوں، انہاں نوں تلواراں نہیں سن، انہاں دیاں دشمنیاں کوئی نہیں سن۔ تسی تاں 10 گڈیاں اگے تے 10 پچھے، تے حضرت عمر کلے چلے مدینہ منورہ توں بیت المقدس۔ آپ نے فرمایا بھئی دو تاں اٹھ لے نہیں سکدے، قوم دا خزانہ ہے۔ تے ہاں، اے میں تیرے نال ضرور کراں گا کہ جدوں توں تھک جائیں گا نا، تے تینوں اتے سوار کر کے عمر نکیل پکڑ لوے گا۔ دیکھیے کس شان سے امت کا امام آتا ہے، خود تو پیدل ہے، سواری پہ غلام آتا ہے۔ جدوں آئے مدینہ، آپ پہنچے نا شام، ملک شام، آپ دے پیراں وچ موزے سن چمڑے دے، آپ نے اتارے، اک موزہ ایتھے رکھ دتا، دوسرا ایتھے رکھ دتا۔ حضرت ابو عبیدہ بن جراح فاتح اگے کھڑے سن، انہاں کہیا، ما یسرنی یا امیر المومنین، أتفعل هذا؟ إن أهل الشام استشرفوک۔ فرمایا، امیر المومنین، اے گل مینوں تہاڈی بڑی چنگی نہیں لگی بالکل۔ سارے اتھے اہل شام کھڑے نیں، انہاں دے بڑے بڑے سردار کھڑے نیں، انہاں دے یہودیاں دے بڑے بڑے عالم کھڑے نیں، انہاں دے بڑے بڑے صنادید کھڑے نیں۔ تے او کی کہن گے، انہاں دے امیر المومنین نوں اے وی نہیں پتہ بھئی جراباں جیب چ پائیاں جاندیاں یا موڈھے تے رکھیاں جاندیاں۔ اے بالکل مینوں تہاڈی گل نہیں چنگی لگی، اے کی تسی کیتا ہے؟ فقال أواه۔ حضرت عمر جدوں سنیا نا تے آپ نے لمبی سانس کھینچی، فرمایا، لو یقول ذا غیرک أبا عبیدۃ جعلتہ نکالا للامۃ۔ فرمایا، ابو عبیدہ، اگر تیرے علاوہ کوئی اور بات کرتا نا، آج میں اس کو یہاں کھڑے کھڑے وہ سزا دیتا، قیامت تک حضور کی امت کے لیے عبرت بن جاتا۔ ہن ذرا کن کھول کے سننا کہ پاکستان دی عزت رسول اللہ دے دین نال ہے۔ جے تسی دین نوں دیس نکالا دینا چاہندے ہو تو پھر کسے دی کوئی عزت نہیں۔ ہاں، ایہہ گل یاد رکھو۔ حضرت عمر فیصلہ فرما گئے، ترجمان نبی، ہاں، ایہہ انہاں دی زبان چوں نکلیا۔ آپ نے فرمایا، تو کیا سمجھتا ہے کہ یہاں یہ بڑے بڑے پیسے والے اور بڑے بڑے لوگ، جرنیل ان کے کھڑے ہیں، عمر کے یہاں موزہ رکھنے سے بے عزتی ہو گئی؟ فرمایا، سن، إنا کنا أذل قوم فأعزنا اللہ بالاسلام۔ میں أذل دا معنی نہیں کردا اسم تفضیل ہے، میں صحابہ دی عظمت دی وجہ توں معنی نہیں کردا۔ فرمایا، پوری دنیا تے یار سانوں کون جاندا سی؟ عمر تے اوہی عمر سی جیہدے کول چھ اٹھ نہیں سن قابو آندے۔ اج 36 لکھ مربع میل تے حکومت کر رہیا، تے ایہہ عزت ساڈی ذاتی نہیں، ایہہ تے رسول اللہ دے دامن کرم دا۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک، لبیک یا رسول اللہ۔ اگلی گل آپ نے بڑی ڈاڈھی کیتی، تسی وی کن کھول کے سن لوو۔ علماء وی کمپیوٹر پچھے لگ پئے۔ حضور، مدرسے میں کمپیوٹر پڑھایا جاتا ہے۔ میں کہیا، طالب علماں نوں اک حدیث یاد نہ کرا سکے ہو، توں دس نا، توں کیہڑے دین پچھے لگیا؟ جنہاں دی توں تاں مطلب ہے وراثت لے کے، انہاں تے توں اک حدیث وی منبر تے کدی نہیں پڑھی۔ ایہہ وی طالب علماں نوں کمپیوٹر تے نہ لا دتا۔ جی، یہاں جدید تعلیم بھی پڑھائی جاتی ہے۔ میں آکھیا، جدید پڑھ کے تساں ویکھیا کی ہو رہیا؟ ہاں، اقبال کہندا، اقبال بات نہ کر یہاں علم خودی کی، موضوع نہیں مکتب کے لیے ایسے مقالات، بہتر ہے کہ ان بیچارے ممولوں کی نظر سے پوشیدہ رہیں بعض کے احوال و مقامات۔ محکوم کے حق میں یہی تربیت اچھی، موسیقی ہو، صورت گری ہو، علم نباتات۔ 51 مسلمان نیوزی لینڈ وچ شہید ہو جان تے 1 منٹ کے لیے یہاں خاموشی ہوئی۔ ہاں، اینج نہیں ہو۔ اقبال کہندا، میں یورپ وچ پڑھن گیا نا، تے اتھوں دا اک لارڈ فرنگی، اوہ اپنے پتر نوں کہہ رہیا، کہا اک لرد فرنگی نے اپنے پسر سے کہ منظر وہ طلب کر کہ آنکھ نہ ہو کبھی تیری سیر، سینے میں رہیں راز ملوکانہ تو بہتر، کرتے نہیں کبھی محکوم کو تیغوں سے زیر۔ اوہ کہن لگا، لارڈ فرنگی اپنے پتر نوں کہہ رہے سی، پترا، اوہ سدا مسلماناں نوں غلام بنا کے رکھنا ہے۔ اوہ فرنگی کہن، اوہدا پتر کہن لگا، ابا جی، ایہہ تے غلام نہیں بندے، ایہہ تے اٹھ تلواراں لے کے بدر وچ چلے جاندے۔ ایہہ تے سمندراں وچ گھوڑے سٹ دیندے نیں۔ انہاں نوں تے تیر لگے تے کہندے نیں، فزت برب الکعبۃ۔ کیوں جی؟ ایہہ تے غلام نہیں بندے۔ اوہنے کہیا، میں تینوں دسنا اے غلام۔ سنو بھائی، میں جدید تعلیم دا مخالف کوئی نہیں، لیکن میں اس تعلیم دے حق وچ ہاں جیہڑی تعلیم انسان نوں در رسول تک لے جائے۔ بس۔ جیہڑی تعلیم انسان نوں اللہ دا وی باغی بنا دیوے، رسول اللہ دا وی باغی بنا دیوے تے اسلام دے اُتے انگلیاں چکے، نہیں جی، نہیں جی، ایسے نہیں تھا۔ تو اقبال اس تعلیم دے بارے پھر کی گل کیتی؟ ہاں جی، اقبال کہندا، اس لارڈ فرنگی نے اپنے پتر نوں کہیا، پترا، ایہہ گل تیری بالکل ٹھیک ہے۔ ایہہ تے صدیاں بعد دریائے جہلم وچ وی چھال مارن لگے سن۔ ہاں جی، مارن لگے سن کہ نہیں؟ مارن لگے سن۔ ہاں، اوہ تے کوئی ہٹ گئے، نہیں تے دریائے جہلم وچ واقعی چھال مار دینی سی، جدوں اسی اس ہالینڈ والے دے خلاف جا رہے سی۔ ہاں جی، اوہ مارن لگے سن منڈے۔ انہاں کہیا تے صدیاں بعد وی دریاواں چھال مار دین لگے، انہاں نوں غلام کیویں بنایا جا سکدا ہے؟ انہاں کہا، تعلیم کے تیزاب میں ڈال کر اس کی خودی کو، تعلیم کے تیزاب میں ڈال کر اس کی خودی کو، ہو جائے ملائم تو جدھر چاہے اسے پھیر۔ انہاں کہیا انہاں نوں تعلیم ایہو جہی پڑھاؤ۔ ایہہ گل تے ٹرمپ وی صحابہ دے بارے نہیں کر سکدا۔ انہوں پتہ ہے صحابہ دے بارے کی نظریات رکھدے نیں۔ ہاں جی، ایہہ تعلیم ایہو جہی پڑھی ہوئی ہے، انہیں ایویں نہیں گل کیتی۔ تعلیم کے تیزاب میں ڈال کر اس کی خودی کو، ہو جائے ملائم تو جدھر چاہے اسے پھیر۔ تاثیر میں اکسیر سے بڑھ کر ہے یہ تیزاب، سونے کا ہمالہ ہو تو مٹی کا ایک ڈھیر۔ اقبال کہندا، اوہ فرنگی کہن لگا، انہاں نوں تعلیم ایہو جہی پڑھاؤ، مسلماناں دا پتر پہاڑ ہووے ہمالہ دا، سونے دا پہاڑ ہووے، ساڈی تعلیم پڑھ کے مٹی دے جناب خاک وچ مل جائے۔ ایہہ جیہڑیاں گلاں انگریز نہیں کر سکے، ایہہ انہاں دے منہ وچوں پئیاں نکلدیاں۔ صحابہ، انگریز تے اج تک اوہ زخم چٹدے پین۔ خالد بن ولید دی قبر تے ایویں میزائل انہاں ماریا، اوہ تے لگ ہی نہیں سکدا میزائل۔ میں خود حاضری دتی، ایڈی وڈی مسجد، ایہہ سارا جیہڑا دو ستون، ایہہ دو ستون ملاؤ تو جتنی وچکار جگہ ہے، ایک ستون اس مسجد دا بندا سی۔ ہاں جی، ایڈی وڈی مسجد تے ایڈے اُتے جناب مینار تے ایڈے اُتے گنبد۔ تے حضرت خالد بن ولید دا مسجد اس کونے چ مزار مبارک سی، اوہدے اُتے وی گنبد۔ کیہڑا میزائل سی جیہڑا اتوں گنبد نوں وچ پا، مطلب سوراخ کر کے تے خاص آ کے خالد بن ولید دی قبر نوں لگیا؟ میں حضرت، اوہ جیہڑی خبر آئی تے میں پورا اخبار ویکھیا، عالم اسلام وچوں کسے اک دی بندے دی مذمت نہیں سی۔ اک بندے دی مذمت نہیں سی کہ یار، سیف من سیوف اللہ دی قبر تے حملہ ہو گیا۔ یعنی انہاں دے نزدیک تاں گل ہی، ایہہ جیہڑیاں گلاں انہاں کرنیاں سن، اج وی انہاں نوں خالد بن ولید دی تلوار دا پتہ ہے۔ اس واسطے انہاں مسلماناں بچیاں جتھے بیٹھن گے، نہیں جی، اسلام تلوار سے نہیں پھیلا۔ اوہ ایٹم بم چلا کے وی اج پھر ہیرو ہے، پوری دنیا تے امن دا داعی ہے امریکہ۔ ایٹم بم چلایا انہیں، کروڑاں بندے مارے، اج وی اوہ جناب منصف ہے۔ تسی اج وی حضور دی تلوار نوں منن واسطے تیار نہ ہو۔ ایہہ اوہ تعلیم دے حضور اثرات ہن کہ حضور دے اج وی تلواراں دی نفی کردے نیں بہہ کے۔ جیہڑا مولوی تک، او جی نہیں، اسلام اخلاق سے پھیلا۔ میں کہا، دس نا پھر حضور 27 غزوات وچ تلوار پکڑ کے کیوں تشریف لے گئے؟ میں نہیں پڑھیا حضور نے کسے صحابی نوں تسبیح انج دتی ہووے۔ اگر کوئی دسے گا میں من جاواں گا۔ میں تو کتا پاک رسول اللہ، کتے دا کم تو اتنا ہی ہے نا۔ ہاں جی، اگر کوئی مولوی دسے گا تو میں روایت من جاواں گا، لیکن ایہہ میں ضرور پڑھیا کہ میدان احد وچ حضور انج تلوار چائی، فرمایا، من یأخذ ھذا السیف بحقہ؟ فرمایا، یہ تلوار کون لے گا جو اس کا حق ادا کرے گا؟ اور اس حضور تلوار اُتے لکھیا کی سی؟ وفی الاقبال مکرمۃ وفی الجبن عار والمرء بالجبن لا ینجو من القدر۔ اس تلوار جیہڑی حضور نے انج چکی نا، اوہدے اُتے شعر لکھیا سی، آگے بڑھنا عزت ہے، بزدلی باعث ننگ شرم ہے، باعث عار ہے۔ فرمایا، کوئی بندہ بھی اپنی بزدلی سے، تقدیر سے نہیں بچ سکتا۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، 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 لبیک۔ توجہ۔ میں ایہہ وی نہیں پڑھیا کہ میرے آقا تو جس شے نوں جو فرما دین اوہنے ہو جانا ہے۔ میں ایہہ نہیں پڑھیا حضور نے کسے صحابی نوں دھاگا دتا ہووے تے اوہ تسبیح بنی ہووے۔ حضور نے فرمایا، یہ لو تسبیح، تو تسبیح تے بن جانی سی۔ میں ایہہ ضرور پڑھیا کہ حضور نے لکڑی پکڑائی تے فرمایا اوہ تلوار بن گئی۔ کیوں دین دی تسی نہیں تشریح کردے؟ کیوں کفر کولوں ڈرے بیٹھے ہو، حضور دی تلواراں دیاں نفیاں کردے ہو؟ اج اوہدا نتیجہ کی نکلیا کہ برما دیاں بچیاں زندہ دا انہاں کباب بنائے، لتاں تے پیر کٹ کے انہاں کباب بنائے، بچی چیخدی رہی۔ دسو یار، زندہ بازو کٹ لیا جائے تو اوہدا کی بچنا ہے؟ اک واری تاں انہاں نے زور نال پکاریا ہونا نا بچیاں نے کہ ہن محمد بن قاسم نہیں آنا۔ مڑ کے ساڈے خلاف بہہ کے تبصرے کرنے ہو، یہ لبیک والے کیا کرنے لگے؟ کچھ بھی نہیں کرنے لگے۔ ساڈے پیو، اسی کوئی حکومتاں لین چلے آں؟ اسی تہانوں کہندے آں کوئی عزت دی زندگی گزارو، مر تاں انج وی جانا ہے، چج نال تاں مرو۔ جے میرے آقا نے قبر وچ پچھ لیا، لوکاں مینوں ایتھے پتھر مارے اس دین دی خاطر، تو ساری زندگی میرے دین دے خلاف بک بک کردا رہیا، کی بنے گا قبر و حشر وچ؟ کل تسی حوض کوثر تے پانی پین جانا ہے، 2-2 فٹ دیاں زباناں نکلیاں ہونیاں۔ جے میرے آقا نے فرما دتا، او میری عزت دا مسئلہ ہے سی، تو کتھے سی؟ کی کہوے گا، میں پتراں دے ویاہ کردا پیا سی، میری ملازمت دا مسئلہ سی؟ کیہڑے پاسے تسی چل پئے ہو؟ انہیں جانا۔ قیامت والے دن حضور ہی آن گے تے گل بنے گی۔ ہاں، وانا حضور نے خود فرمایا، ایہدے تے ناز کیتا، حضور نے خود اپنیاں شاناں بیان فرمائیاں۔ ایہہ تے حضور مسئلے ہی ختم ہو گئے، لبیک دے نعرے نال پورے عالم اسلام وچ ختم ہو گئے۔ میلاد منانا جائز ہے یا نہیں، گل بہت اگے چلی گئی، پوری امت انج کھڑی ہو گئی۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، کھڑے نہیں ہونا، بیٹھ جاؤ۔ لبیک، لبیک۔ ایہہ گلاں بہت اگے چلیاں گئیاں، ہن ایہہ گل کوئی نہیں کردا۔ یا رسول اللہ کہنا جائز ہے نہیں۔ بات آپ، اب ہن میں تہانوں ایک قسم اٹھا کے گل کر رہا، دودھ پیندا بچہ ہووے نا، ایہہ جیہڑا نعرہ ہے، ایہہ بھریا ہویا، اس دے کمرے چ لا دیو تے دودھ پیندا ماں دا چھڈ کے اوہ انج انج شروع کر دے گا، انج انج شروع کر دے گا۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، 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 لبیک یا رسول اللہ۔ شالا بزدلاں کدی نیند نہ آوے۔ کیوں جی؟ ایہہ خالد بن ولید دی دعائے جلال ہے، بد دعا تے میں نہیں کہندا نا۔ کیوں جی؟ دعائے جلال۔ ہاں جی، دعائے جلال ہے، شالا بزدلاں کدی نیند نہ آوے۔ آپوں بزدل اور حضور جیہڑا لبیک دا کم کیتا، او ہن ویکھیا لبیک دا کی بنیا؟ اے ویکھیا کی بنیا؟ وے بیٹھے نا، کی بنیا؟ اے کی بنیا جی؟ اتنا تو ہونا ہی سی۔ کس منہ سے کہتا ہے اپنے آپ کو عشق باز؟ اے روسیا، تم سے تو اتنا بھی نہ ہو سکا۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ توجہ۔ عشق دا ذائقہ ذوق والا، جس چکھ لیا سوئی جاندا ای۔ ہر اک نوں کد پرکھ ہوندی، کوئی لکھ تھیں اک پچھاندا ای۔ ہمت ہاریاں دا کم عشق ناہی۔ کیوں جی؟ جیہڑے گھر بہہ کے تبصرے، وہ نا نا لبیک کا ہمارے ساتھ، ہمارا تعلق ہی نہیں ہے لبیک سے۔ پھر بتا تیرا کس سے تعلق ہے؟ لبیک دا معنی ایہہ وے، حضور میں بھی حاضر، میرے بچے بھی حاضر، میرا مال بھی حاضر، میری عزت بھی حاضر، میرا ماں پیو بھی تہاڈی عزت تے قربان ہون واسطے حاضر۔ لبیک دا ایہی معنی ہے، ہور کوئی سیاسی ایہہ نعرہ نہیں۔ ایہدے نال ہی تاں برکت ہوئی۔ غازی تنویر قادری دلیری نال اندر بیٹھیا۔ تے ساڈے بندے، 1 لکھ توں زیادہ تاں اخباراں نے لکھیا نا، ساڈے بندے گرفتار ہوئے۔ تے سارے اتنے گرفتار ایویں ہو گئے؟ ایس نعرے دی برکت نال ہی تے اندر رہے سارے۔ دل ز عشق او توانا می‌شود۔ اقبال کہندا، عشق رسول ہووے تے بندہ دلیر ہوندا۔ ہاں، ورنہ بندہ پھوں پھوں ہی کردا نا، مر گئے، مر گئے، کچھ نہیں رہیا۔ نعرے لانے، غلامی رسول میں موت بھی قبول ہے۔ اور اک پرچہ کٹیا گیا تے تو سر تے بانہہ رکھ لئی، او پرچہ کٹیا گیا، او تہانوں پتہ نہیں پرچہ کٹیا، پھر کی ہویا؟ جھوٹ ماردے رہے ہو ساری زندگی، غلامی رسول میں موت بھی قبول ہے۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک۔ توجہ۔ وأنا أول الناس خروجا إذا بعثوا، وأنا قائدهم إذا وفدوا، وأنا خطيبهم إذا أنصتوا، وأنا شفيعهم إذا حبسوا، وأنا مبشرهم إذا يئسوا. الكرامة والمفاتيح يومئذ بيدي، ولواء الحمد يومئذ بيدي۔ ایہہ حضور اپنی شاناں خود بیان فرمائی۔ فرمایا، سب سے پہلے قبر انور سے میں باہر آؤں گا۔